بسم الله الرحمن الرحيم بلند سلام سيد الأنبياء هوال مرسلين تسائل زن دوات دعا فرماو تبت چڑھے جالی میں انہیں تو انہوں بندے بکھا دینے جڑے علم لانا چانا چمنا سواب سمجھن تے علم تھلو جھوک کے لنگ دین وہ بندے میں تو انہوں بکھانے ماوی علا جرنائل جس دن آمیں مارد تبت چڑھے آئے جالی نہ تم کہیں دے پتر مرا نہ میں کہیں دے پتر مرا تو اپنے گل میں اپنے گل دا پتہ لگ جا سی بہادر کون میں سنے تیرے پتر بہادر علی فرمیندر چھوٹا بھیجا بادشاہ نے پتران دی سفت دید سا لینا را ذاکر ہی نہیں میں نا بہت اچھے بہت اچھے نا لینے نا لین دینے بسم اللہ توجہ ہے تو اڈائش کے نا اس واسطے پتران دی سفت دید شراج صاحب کی بلا حسن آلے بابا میں جاواں سرکار میں تسی دو میں بھرا میرے پتران دی لین چودہ ربائے رہا ہونا جوانی مانے بائے رہا ہو جی بابا جی تو ساں اس کتے دا چیلنج نہیں سنے ہیں وہ آدھا پہ یا علی اپنے پتر بھیج تسی محمد دے پتر نہیں اے میرے پتر نہیں انفی آدھا بابا میں جاواں شہنشاہ فرمایا نہیں آن بن علی آدھر بابا میں جاواں لاجپال فرمایا نہیں محمد بن علی آدھر بابا میں جاواں شہنشاہ فرمایا نہیں کائنات شہنشاہ ٹردا ٹردا چھوٹے جا شہزادے دیا کے رکے ابا جی بابا عباس جی بابا جلدی کر تیار ہو تے جنگ لڑنی ہے ہن او بندے میں جڑے وعدہ کیتا ان میں وکھان لگا تو جڑے علم ویکھ کے تے رو بھی پوندے نے تے انج نپ کے چمدے بھی نہیں او بندے وکھانے نے غور کرنا ذرا ملک امیر درجی اے ابا سرکار نے دو رکعت نماز شکرانہ ادا کیتا ملک اس طرح دا ہے باس نماز دا وقت نہیں نماز کیوں پڑھی آ اٹھی بیٹھا کری با کے چاچا مالک نماز اس واسطے پڑھی ہے پیو دی شاہی پھلاوانے ہوں دیا کھل کے جنگ لڑنا موقع مل گیا عباس نے میرے خیمے لایا عباس بابے دے خیمے جی بابا جی اے بابا جی لڑنا نہیں سرکار میں لڑنا تو ہی ہے عباس بن کے نہیں آج علی بن کے لڑنا
بابا جی میں علی کی میں بن جاواں میرے آقا فرمایا میرا لباس تو پا کیا بات تو میں ہو جا میں تو ہو جا سبحان اللہ تو میرے سما جا میں تیرے سما جاواں تو میری آن جان روح زمین تنویر خمیر قعود کلام آغاز انجام عباس نہیں تو علی ہے عباس نہیں تو علی ہے اچھا بابا جی تے چہرے تے نقاب لا لے دشمن زادے چا جاوے نقاب لان نہیں دینا تے بابے دے سونے ہاتھ چوم کہہ دے کوئی جیندا نیڑے آیا تے لاسی نا اینا ہونا ہی نہیں ٹھیک ہے لباس تبدیل ہو گیا بابا جی ہن جاواں بسم اللہ کراں بابا جی ہن جاواں لاجپال ہن نہیں میں تیرے نال دو گلاں کرنی جی کرو پھر لطف واسطے تیار ہو جاؤ ثواب واسطے تیار ہو جاؤ میں تیرے نال دو گلاں کرنی بابا جی کرو لاجپال پتر دا منہ چوم کے فرمان عباس تیرے نانے محمد ہجرت دی رات مینوں علی تو محمد بنایا اے ڈاڈا اندھارا اے میں چٹے دی ہزاراں دے مجمع وچ تینوں عباس تو علی بناون لگا لج رکھی پیو دے ہاتھ چوم کے دا بابا تو سا مینوں عباس تو علی بنا میدان چ علی علی دا آواز نہ اوے امل بنین دا دکھ نہیں پیتا ٹھیک ہے ادھر آنے ویک لڑ کھول پچھلا تے لئینے شام زلیلے شام دی فوج ویک جدا دادا بھی محمد نہ لڑے جدا پیو علی نہ لڑے جیڑا بیبیاں علی دے مقابلے چ لے آوے جدا پتر امام حسین نو مارے او بھی رضی اللہ نے کرو دے پیو تے بھی لعنت زین میرے پاسے لے باہر آ گئے میں لڑ کھولیا خیمے دا شاہ سوار سفین نے میدان سفین تے نظر ماری ہائے ہائے کیا بات بابا جی کثیر تعداد ہے لائن دی فوج دی لڑ بند کر لڑ بند ہوئے ہن بول کتنی فوج کثیر تعداد لاجپال پتر دا منہ چم کے دن عباس سچ پوچھتا ہے میں تیری ماں نال شادی اج دے دن واسطے دن واسطے کی تھی دوویں پیو تے پتر باہر آ گئے مالک اس طرح کہ چشمے بہادر شاہ سوارش سفین کیا کہنے کیا کہنے ہیں عباس نڑیا میں جی چاچا جی جن خیمے والی گل دا پتہ ہے نا کہ مولا فرمائی اج علی بن جا اونوں اس گل دا لطف ہونا عباس نڑیا ساری ضلع ٹھیک ہے کولے ٹھیک نے تلواراں ٹھیک نے سارا نظام ٹھیک ہے لوہے دی زرہ ایک بلشت وڈی ہے کیا بات ایتھو بہادر میں لوہے دی زرہ نپی این چیر کے زمین تے سٹ کے عمل بنیندا چانا دا چاچا نیڑے آوے ایک جڑی بچ گئی ہے پوری ہے اے باغ جت پالے براما سارا دیتا ہے زین تے بان لگے سرکار مالک نے روک لیا انہاں کا جانا نہیں پہلے مینوں مطمئن کر اے کی کر کے جا رہے ہیں اے داؤد نبی دا کم آئی لوہے نو ہتھ لاویا موم ہو جاویا عمر بنین دا چن گھوڑے دین چ باندا وی آیا ہے مسکرا کے دا چاچا مالک پریشان نہ ہو داؤد میرے پیو دا نام لے کے کردا ہے کہ اج میں آپ علی ہاں امیر حیدر صاحب میرے بڑے بھائی میرے محترم نیاز توجہ ہے اچھا عباس میدان وچ سرکار عباس میدان وچ نس گئی دنیا بھجو علی آ گئے نسو علی ہے او بابا پیچھے علی ہے
کراچی دائی تین لکھ دا مجمع آئی تے جدو میں کہنا بابا پیچھے لیے آئی تے بندے بھی گواج آنے ہو گئے تو انہاں کہا کیڑا بابا میں کہا اوہ ٹر گیا جی جنگ زمین وچ لے آ بابا پیچھے لیے علیے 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 مالک اس طرح دے جنگ تے مک گئی ایک بڑڑا جنگ دا لطف لے رہے اوہ بجدے اور انہاں دے اوہ ٹکرے لے واپس آ علی نہیں چار پانچ گھوڑ سوار ٹپے چڑھ گئے انہاں کہ بابا تو جو ہے نا علی نہیں تے ہے آ گیا میں تیرے بخا نہیں چھڑیا تو جو ہے نا علی نہیں تے اے آ گیا بالکل جا پتا کرے علی ہے یوں کلی دا پتر ہے بابا دے میں معاویہ دی روٹی کھانا انہاں کہ نہیں میں وہ سپاہی ہاں نہیں وہ وفادار ہاں نہیں تو پھر میں کیوں جاواں انہوں نے کہا بابا تم ذلیل شام دا بھی رشتہ دار نے سنگتی نے علی دا بھی وفادار نے ساڈے نال لین کی ہیں اس جگہ میں ویکھنا ہے تو علی دے پتر جوتیاں کی مار دے انہاں کہ بابا سنے بڑھڑے کچھ نہیں آدھے لگا جا کھا او سکے بالکل ویری گڈ ہوئے واقعی بڑھڑے کچھ نہیں آدھے اے اردو تقریر ہوندی تو سکنا یہ علامہ کراچی پران آل اڑ کے آیا ہے تے میں او ذاکرہ جنیاں تقریران لے کے بندے اردو چکر دے نے او سکے ویری گڈ ہوئے ٹھیک آکھی پتر تھلے لیا گھوڑے تو آج مگرو بے کسو سکا آج آپ بے فکر ہو کے بج دیں دے پیچھے تے اندے ہی نہیں تھلے لیا میں زامن ہاں اے کچھ نہیں آدھے ہاں کیا کھی بڑھڑے ان کچھ نہیں آدھے ہو سکا میرے پترہ بڑھڑا بدتمیز ہو جائے نا تے آ جائے سامنے اے تلوار نیام چپا لیں دے ڈال پیچھے چھڑ دیں دے جتی لا لیں دے انہاں کہ بابا سن پتہ لگ جاوے نا علی نہیں ساڑیاں پیچھے جانیاں ویکھی اس کا چلو انہیں بھی کر لینے پانچ سو گھوڑ میں بندہ ویکھنا جڑا ایس فضائل دی اس نکر تے بولے آ کے میں ایڈا بریک جملہ کھڑا ایل علی دا بھی دشمن ہے لائن شام دا بھی سجن نہیں ٹھیک ہے اے بابا جنگ ویکھدا ہے جتھے جاندا ہے اے آدھا پانچ سو گھوڑ سوار حملہ کرو علی ہویا کھڑا راسی جملہ مت ایڈا وڈا اکشڑے ہے سبحان اللہ دشمن دے منہ چو تعریف پانچ سو گھوڑ سوار حملہ کرو سامنے آ گئے سامنے آ گئے پانچ سو گھوڑ سوار تے چنے بدماش سامنے مالک اس طرح میں دوڑے ہاں میں منا تو دوڑے ہاں لجپال ہوا کہ حملے دی اجازت دے عباس بچاوا بادشاہ فرمائے تلوار نے آم اجپال ہے زمین دے بہ جاتے نو پتہ نہیں ہے عباس نہیں علی لڑنا پیا ہے مالک کہتا من ویکھن دی اجازت تے دیو میرا بھتیجا ہے اوتھے انہاں کہ بھتیجے تے اوکھی بن جا وی میدان چ نہ جائیں اوتھے کھڑا ہو جا مالک کہتا تلوار تھلے اے میرے ہاتھ نے تلوار دے اوتے عباس سامنے عباس نے فنون جنگ نو تبدیل کیتا گھوڑے دیاں واگاں گردن تے تلوار نیام وچ ڈال پچھو چھڑ دتی ام البنین دا چند زین وچ کھڑا ہویا گھوڑے دا نام اسہل ٹھیک ہے کھڑا ہو گیا امل بنین دا چن بڑا سونا سنتے پہ تہاڈی عظمت نو سلام ہے اپنے مرشد دا ورد وظیفہ تعریف قصیدہ بڑا سونا پہ سن لیو عباس سرکار نے گھوڑے دی گردن تے تھپکی دیتی اسہل کیا خیال ہے گھوڑا گردن پھیر گیا تو امل بنین دا چن اج مینوں اڈی لا مینوں جبریل نپ جاوے میری سین چ بانا چل
جولان دیتا ہے 500 دے ریمان چھڑے ہیں جوان نو زین چچایا آسمان دے پاسے جاندا ایک کئی ڈگ دے دوواں علامہ علی رضی لکھنوی او فرماندے نے اس حملے میں عباس سرکار نے یوں تلوار ماری نہیں تلوار ماری نہیں بندے دو ٹکڑے کیویں ہو گئے ایتھے آواز آئی اوئے احتیاط کر اے یکتا زمانہ بہادر نے بندہ زین چونج کر اتے سٹیا تھلے سیٹنگ نال تلوار کر لی بندہ اتے ڈگا ادا اس پاسے ادا اس پاسے جڑے چار پانچ بچ گئے وہ بھج پئے انہاں بڑھ نے جا کے آخیا مرنی پیو دے بچے ایتھے بہ کے دند پیا کڈنا اے تے علی اے ہو سکے اگے میں کو تھوڑا جہا شک آئی ہوں پک کے علی نہیں انہوں آخر دل تو کردہ تیری تو ہوں لا چڑی انہوں آخر میری بڑی لاندے وہ دی نو لاندے جس تے مامے بھی مار چڑے تو کھڑوتیا بھی ہے جی اوتھے ہی کائنات ایک پاسے اس بڑھڑے دی گل ایک پاسے گھوڑے تو کھڑوتے نے گھوڑے کھڑوتے نے اتنے بیٹھے نے بندے تھلے بابا بیٹھے ہیں ٹبے تے تے ویکھ کے آدھا ہے میں نو دسو جیڑی علی کلابیہ خاندان چ شادی کیتی ہے اس بی بی چکو پتر ہے میں بسم اللہ کروں رانا صاحب کوئی پتر ہے سارے پتر ہے انہاں کہ جی پتر تے ہیں انہاں کہ پھر آپ گھوڑے تو لے کے اگلا ٹکٹ کٹا جاؤ اے انہاں پتراں چ ایک پتر ہے اے حملہ ہاشمیاں دا ہے ہی نہیں اے کلابیاں دا ڈیزائن ہے انہاں کہ پھر کریے کی انہاں کہ مارد نو آکھو اپنے پتر بھیج مارد دے یارا پتراں عباس دے گھوڑے دا حالا پائے تعارف کروا کون ہے بادشاہ فرماندا ہے تسی ہو تسی دسو کون ہو ایک آدھا میں انتر سانی میرا نا آ جاوے بندے تلواراں سٹ کے نس جاندے نے انہاں کہ جے بندے دے متھے لگ گئی نے تیرا تعارف امر سانی تیرا تعارف مرحب سانی امیر حیدر جی جدو یار نے آکھے میں مرحب سانی علی دلال وڈے دے سینے تے تلوار لا کے آدھا لکھ مارا ہوں مار دیا گل سن میری ملون تیری نسل داج تو خاتمہ ہے میرے تن وچ ہاشمی ہر روز زمین تیاں دے ملک ساڈا سن کے ٹیلی پونے او تینو خبر نہیں موت دے زندگی دا میرا پیو لکھ دا کافی پڑ گیا اجے میرا پیڑا گیر ہے ٹھیک ہے انج رانا چنگے ہی اسان اسی وی کلیاں والا کام کر لیندے نا سان ڈھیر سارے گیر لانے پوندے نا اے آیا اپنا ایتھو شروع کیتا گا رڑدیاں اوتھے کٹ گئے اینے کام توجہ ہے قصیدہ سنائیے جناب نو بسم اللہ قصیدے چ فکر ہے قصیدے وچ فکر ہے فکر سوچ ہے مائنڈ ہے ٹھیک ہے دین لگا جناب نو کہ وہ زمانہ کدن ہونا ہے جس زمانے تواڈے سارے کمرے دے وچ من من سونا ہوے تے دروازے کھلے ہون وہ زمانہ کدن ہونا ہے جدوں جڑیاں ساڈیاں میریاں ماما بہناں دیاں اندر تشریف فرما نے او کدن زمانہ ہونا ہے جدوں انہاں بل بلا خطر رات نوں دن نوں جتھے مرضی بہناں بھراواں نال چلیاں جان کوئی ڈر نہ ہوئے او کدن ہونا ہے پنج تن دا دل آندے جدوں راج ہوے گا پنج تن دا دل جدو راج ہوے گا پنج تن دا دل آندے جدو راج ہوے گا پنج تن دا دل آندے جدو راج ہوے گا پنج تن دا دل آندے جدو راج ہوے گا
دلان تے جدو راج ہوئے گا نال عزتان دے ران دا رواج ہوئے گا تے مائنڈ کی میں بدلنا ہے کیڑے بندے لوے کے مائنڈ بدلنا ہے دہشتگردی بھی مک جاوے گی دہشت گردی مک گئی ٹھیک ہے اس دے بعد قانون پاس ہو سی جدو اس علی نے آنا ہے دو علی نے ایک کعبے دے اندر آیا ہے جڑا آخری علی اس کعبے دی چھت تے آنا ہے آ گئے قانون پاس ہو سی قانون کیڑا قانون ہو سی دنیا تے ہر پاس چین ہوے گا دنیا تے ہر پاس چین ہوے گا جدو دلاں وچ وسدا حسین قصیدے دا فرمائش اے پڑھو سارے دی طبیعت تو سنا دیواں تہاڈا پیار ویکھ کے تہاڈی مدد ویکھ کے میں اتنا زور پہ لانا اس واسطے کہ انی مخلوق آئی ہے وہ انہاں کھڑ رکنے والے بچا کے گل پیچھے رکھی ہے ایک سلوات سارے پڑھو دعا منگتے ہیں بندے یا اللہ دو ٹریکٹر دیں یا اللہ دو نمی مسیطہ سرکے تے دے چھا یا اللہ چاچی والی مار جان تے دو مربے میرے نہ لگ جائے یا اللہ میں جلیبیاں والی دکان بنا دے ساڈیاں نقل ساری جو کیتیاں نے اے بھی کرنا دعا بھی ساڈے تو سیکھ لے اساں کراں مگر لکھیا نوکر غازی دے اصا کارا مگر لکھیا نوکر غازی دے تیری زندگی دراز ہوئے ماں پیو نصیب ہوئے اصا کارا مگر لکھیا نوکر غازی دے انہیں اگو آخیا میں نوکر صاحبہ دی دڑی والی بی بی دعا منگیے یعنی اینا سارا کام ہوئے وچ ہر شے ہوئے وہ این وسیع ہوئے کہ وہ شمار ہی مشکل ہو جائے منگیے دعا جا علی تیرے کرم دی لوڑے شراج صاحب زندگی دراز ہو جائے جا علی جی تیرے کرم دی لوڑے مار تختہ دار تھے سپاہی ناپ لوے نا بندے نے سپاہی ہیں تھانے جانے تک بندہ تاج کمپنی دے سارے قرآن چا چھ اور میں قرآن نال کوئی نہیں میں قرآن نال کوئی نہیں کنے گل آ نوکر علی دے ویکھ پتہ لگ گیا میسم نو میں اج مر جانا تختہ دار تے آیا ہے وقت علیہ انسان نے نہ جملہ نہ سنے اسی
ہاتھے چھڑی مار کے تے می سم تو ہے او سکے بے بے نہ یہ پوچھا جڑے میرے دادے تے بانڈے دوندی ائی او سکے او تو نوکر ہے او سکے او کتا بھونک نہیں نوکر صرف علی لا میں رئیس کوفہ کوفہ میں سردار کوفہ میں نوکر صرف سیداں دا او سکھے می سم موت تو ڈر نو لگدا ویکھیا دے جڑے لے علی علی کر دے او نہیں موت کو ڈر دے جنہ ورت پکا لیا ہس کے اصولی اُتے چڑھ دے شعر پڑھن لگا مینوں عیسائیاں تے ایڈا مان ہے نا کہ میری سوچ تو زیادہ ہے شعر سننا ہے تے گل سننی ہے میری اے محشر دے میدان چ عرش مولا تو کال آئی ہے کیویں کال کی آئی یا علی مدد پیر مولا علی محشر فورس محشر فورس الرٹ جی چیف آف میشر مالک اشتر سے کہو وہ سیٹ پہ آ جائیں امام حسین ڈائریکٹ بات کریں گے آپ کون بول رہے ہیں میں امیر مختار جی میں سیٹ پہ میں سیٹ پہ آقا میں سیٹ پہ مالک جی میرا مالک پوسٹیں تمام بند کر دو 72 نمبر 9 نمبر 12 نمبر 14 نمبر 5 نمبر کھلی رہے وہاں ایک بابا جس کے سینے پہ کچھ نہیں لکھا ہوا وہ 5 نمبر پوسٹ کی طرف آ رہا ہے اسے خود گرفتار کر کے مجھے فوراً رپورٹ کرو بڑی حکومت کا مجرم ہے مطلوب ہے ان کو بابا سیٹ تے مالک اشتر سیٹ تے آ گیا اور تسی تے لنگو علی ان ولی لڑتے لنگو گا ایک تے تساں رش بنایا ہے لنگو گا جاؤ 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 بابا کیڑا ہے بابا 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 اے آئے بابا آکھاں بابا انہوں کدے چلے ہیں روڑے پوا چھڑے نہیں ساڑی پوسٹاں بند کروا چھڑے ہیں کدے چلے ہیں اسے کہ جنت گل میں کرن لگا جی امیر ادھر گل کرن لگا کدے چلے ہیں جنت اسے کہ میں چپیڑ مار کے تیرے بتالی دند کٹ چھڑنے لگا غلط ہو گیا کام دند کنے ہوندے نے اوے یار معافی دے چھڑیا جے تے کتے دے کنے ہوندے نے جیڑا بطول پاک سینڈ نو بھونکے وہ کتا ہی ہوندے ہی توجہ میرے پاس رہے ذہن میرے پاس رہے اینا اس بابے نو بالے تھلے بو ہو سکے جی میں رہا افسر انہاں کہ مار مار کے دھوڑ کٹ دیاں تیری اجے اتو آرڈر نہیں ورنہ تیرے ایتھے ٹوٹے کر چھڑیے آرڈر اتو ہونا بہ جا تھلے اتو تھلے انہاں فون اتن کیتا انہاں کہ مولا تواڈے سارے نوکراں دا احتجاج ہے او آدن کے بابا دسو کون ہے اگے اساں دو دو ٹرک سٹ آیا اساں نہیں پوچھیا سورے کالے او گورے او سورے او سالے او اساں نہیں پوچھیا اس بابے دے متعلق دسو اے کون ہے اے کون ہے اتھوں آواز آئی او لک لک ایتھو تائیں پہنچیا
بابا سيد علی رضا بادشاہ جی سید زادہ ہے بسم اللہ کریم جیو حیدری سلام ہے تانوں سلام ہے سیداں نوں سلام ہے ذہن میرے پاس رہے انج بابے نوں نپے ہے بابے نوں نپے ہے تے ایتھوں ایک سپاہی بولیا ہو سکے عمر بھر تو کتاب پڑھتا رہا عمر بھر تو کتاب پڑھتا رہا آج تھوڑا حساب ہو جائے آل احمد کو بھول بیٹھا تو تیرا خانہ خراب ہو جائے میں کتے تین سننا ہی تو ضائع کر چھوڑا
جس دا خیمہ دا نام ہے بکر بن وائل اے جرنیل باقی چار ارملہ حسین شمر پانچ جرنیل آدن جنگ مک گئی جیڑا خیمہ ہے نا بکر بن وائل دا اے دے خیمہ دے نال دی زوجہ دا خیمہ جی دا نام ہے آئلہ کیا نام ہے آئلہ ہن کیا کرنا ہے شمرا دا لٹ لو علی دیاں دیاں اچھا ہیں آئلا دیے سارا دن مرداں نال جنگ تے ہن مستوراں نال ادیے جو بھی ہو جاوے میں زینب دا برکا بچائی ساں آنکھ بلاؤ بھی آنکھ بلاؤ بھی ٹر پئی سین فضا دے کول آ کے سلام کر کے آدھی تواڈے جو سردار بی بی کیڑی ہے سرکار فضا دی آواز آئی او جڑی زانوں تے متھا رکھی بیٹھی تے کدی کدی زمین تے خرچ گیا دی عباس ٹر گیا تے رات دھم پئی کنٹرول کرنا عباس ٹر گیا تے رات دھم پئی سلام کیتا آئلہ نے جاک سلام کیتا سین سلام بی بی ویک کیا دی آئلہ آ گئی ہے گل میری نہیں سمجھے گل میری نہیں سمجھے آئلہ آ گئی ہے اجڑے ویلے آئیے کدی مدینے آویا تیرے آون دے مول پہ جانا ہن میں اجڑ گئی ہاں میرے بھرا مارے گئے آئلہ رو کے آدھی سین ایک بغیر بدماش تانوں لٹن پہ آندے جو کچھ تیرے کول مینوں دے میرا حیا کرسی میں جرنیل دی بیوی ہاں او تیرا حیا نہ کرسی میری سین اشارہ کیتا ہے چادرا کپڑے پیسے زیور چاندی سونا گٹ بن گئی شمر بوئے تے آ گئے آدھی کتا شمر ایک گٹھ لے واپس چڑ جا انہوں دا ریا کوئی نہیں اے بے کیا دے تو فضا ہے تیرے پتھر دا جگر نہیں تو فضا ہے آئلہ رو کے آدھی میں فضا دی بھی نوکر ہاں میں آئلہ جرنیل بکر من وائل دی بی بی ہاں اے بے حیا گھوڑے تو گردن پھیر کے ادھر بھر جائی ہٹ جا مینوں تیرے تو شرم آندا ہے اے رو کے آدھی میرا شرم کرے نہ اندر زینب چپ بیٹھی ہے صدقے جاواں صدقے جاواں صدقے اندر زہرا دیاں دیاں چپ بیٹھیاں اے بے غیرتا دا بکر بن وائل نوں بلاؤ بکر بن وائل آئے آ کیا دا شمر نہ یا لڑنا نہ یا لٹنا تے مینوں دسیا میں کوئی ہور جرنیل بھیجا آدھا لٹن تو کوئی کباہت نہیں یار انہاں دا جرے ہی کوئی نہیں لٹن دی گل نہیں اے جڑی سامنے کھڑی ہے سنوں جاننے آدھا ہاں ہاں اے سیدہ نکنیز ہے اس اگر نہیں سیدہ نکنیز نہیں تیری زوجہ آئلہ ہے اے آئلہ نیڑے آ کے آدھے تم آئلہ ہے کیوں آئی ہے تو پردہ دار ہے سر تو چادر لائی ہے زمین تے سج کے آدھے تیرے پرکے نو آگلا ماں بطور دی دین لٹن آگے
ਟੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਰਸੂਲ ਦੀਆਂ ਦੀਆਂ ਖੈਮੇ ਜਲ ਗਏ ਬਸ ਮੈਂ ਬੈਨ ਕਰਨ ਲਗਾ ਖੈਮੇ ਜਲ ਗਏ ਮੇਰੀ ਸੈਨ ਨੇ ਗਿਣਤੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖੀ ਬੈਨ ਮੇਰਾ ਨਵਾਂ ਹੀ ਜ਼ਾਇਆ ਨਾ ਹੋ ਜਾਵੇ ਮਲਕ ਅਮੀਰ ਜੀ ਗਿਣਤੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਰੁਕ ਗਈ ਰਬਾਬ ਲੈਲਾ ਫਰਵਾ ਰੁਕਈਆ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾਂ ਦੀਆਂ ਪਰਦੇ ਚੋਂ ਬਾਹਰ ਹੋ ਜਿੱਥੇ ਵੀ ਹੋ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਗੁਰਦੇ ਸਲਾਮ ਪੁਰਕੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਹ ਆਪਣੇ ਵਿਰਾਹ ਦੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਆ ਗਈ ਸਕੀਨਾ ਬਾਬੇ ਦੇ ਕੋਲ ਇਹ ਇੱਥੇ ਬਹਿ ਗਈ ਇੱਥੇ ਬਹਿ ਗਈ ਰੋਕਿਆ ਦੀ ਅੱਖ ਖੋਲ ਬਾਬਾ ਮਕਤਲ ਚੋਂ ਕੀ ਢੂੰਡਦੀ ਪਈ ਆਵੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਜੇ ਸੁਣ ਸਕੇ